اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دا سادہ ٹاپک، آج دا سادہ گفتگو، آج دا سادہ پیغام اور آج دا سادہ موضوع ہے کہ یوم غدیر، یعنی کہ غدیر دے نہیں روزہ رکھن دا کیا ثواب ہے، او کو اللہ کیا اجر عطا فرمے دے۔ جیڑا غدیر دے نہیں روزے غدیر 18 ذی الحج کو ایک روزہ رکھ دے، اللہ 60 سال دے روزیاں دا کفارہ شمار کریں دے۔ اور دوسری روایات دے وچ یہ مل دے اے 18 ذی الحج روزے غدیر دا روزہ 100 حج دے برابر ہے، 100 عمرے دے برابر ہے۔ ایک اور روایت مل دیئے 18 ذی الحج روزے غدیر دا روزہ اگر کوئی مومنہ رکھ دے اوہی میں سمجھے مدت دنیا دے روزے رکھیں، یعنی کہ اللہ رب العزت نے جتنی دنیا کو زندگی عطا فرمائیے تے جتنے اندے نہیں ہو سن اتنے نہیں اور روزہ دار رہے تے اندے نام اعمال لکھا ویسی این دنیا دی زندگی دے برابر اس علی والے نے روزے رکھیں۔ تا اللہ رب العزت انہا دیہاں کو جویں ایسا پہندے ہیں اون دی پاک رہیں جویں آئمہ خدا علیہ السلام نے ساکو ڈسائے اویں اے دی اللہ ساکو گزارن دی اور اللہ دے انعامات کو پاون دی ساکو توفیق نصیب فرماوے۔ والحمدللہ رب العالمین۔